ہک پنجابی کہاوت اے بھئی آپو اپنی کھاری دا ہوکا اے۔ اج اوہ خبراں پڑھن آلی نا بڑا چیخ چیخ کے چوکھا رولا پا کے آہدی پئی اے بھئی ٹماٹر 200 روپے کلو ہو گئے نیں۔ تے میں آکھیا، ظالم دیاں بچیو، تہانوں ایہہ کوئی نہیں پتہ کہ زمیندار نمانا، کسان نمانا، کھادو پچھے کتنا رل گیا اے۔ پر جنہاں دی اوتھے رسائی اے، اوہناں نوں زمیندار دے دکھ دا پتہ کوئی نہیں۔ ایہہ جیہڑی میں گل کیتی، آپو اپنی کھاری دا ہوکا، ایہہ کھاری ہوندی آئی چھبی دا بنیا ہویا، اپنا کھجی دا بنیا ہویا اک وڈا چھبا ہوندا ای۔ جیہڑیاں ونگاں ویچن آؤندیاں ہن، ٹر پھر کے ونگیاری وی اوہناں دے ہن، ونگاں آلی، ونگالڑی، مطلب مختلف لہجے چ مختلف ناں ہوندے ہن۔ اوہناں دے سراں تے اوہ کھاریاں ہوندیاں ہن، اوہ چھبے جیہڑے ہوندے ہن، اوہناں نوں کھاریاں آہدے ہن۔ مختلف کھاریاں وچ جتلے وکھریاں وکھریاں شئیں ہون، تے اوتلے اک اوہ جٹکا اکھان اے، سیانی گل اے، بھئی جیہدے سراں تے جو ہووے، اس اپنی کھاری دا ہوکا دینا ہوندا اے، دوجے دی کھاری دا کدی نہیں کسے ہوکا دتا۔ مطلب ایہدا ایہہ ہوندا اے کہ ہر بندے نوں اپنا دکھ، اپنی پیڑ، اپنی مصیبت اوہ سہی ہوندی اے، دوجیاں دی ایڈی سہی نہیں ہوندی۔ انج ای زمیندار نمانا پچھلے کجھ عرصے توں اتنا کھجل ہو گیا اے کہ اللہ معاف کرے۔ جیویں فصلاں تباہ ہوندیاں پئیاں، ہن اوہ زمیندار نمانے جنہاں خرچے کر کے گڈیاں جتلے بنے تے ویندے نا، تے چھڑا وت اوہ ڈھائیں نہیں مریندے، اور اتھروں اوہناں دے تارے ہوندے نیں، انج فصلاں تباہ ہوندیاں پئیاں۔ اور میں اوہ ویکھے کہ اوہ رولا پئی گھتیندی اے، ٹماٹر 200 روپے کلو ہو گئے۔ تے میں آکھیا، ظالم دے بچیو، جنہاں نمانیاں دا جان ہوندا پیا، اصل وچ اوہناں دی اتھوں تائیں رسائی کوئی نہیں۔ اس واسطے کوئی رولا رپا نہیں، کوئی وڈی خبر نہیں، کوئی نوٹس نہیں، کوئی بھنڈ لنڈ نہیں، سارے پرسکون بیٹھے نیں۔ تے جے ٹماٹر 4 آنے مہانگے وکن تے اوہناں دی تکلیف ہوئی اے، پر ایہہ جیہڑی تکلیف اے، اللہ معاف کرے، جیہڑے حالات بنے ہوئے نیں، وساکھوں پچھے جا پتہ لگسی گیا بھئی ایہہ چپ جیہڑی اے، اس دا کے خمیازہ بھگتنا پیا اے۔ اللہ انشاءاللہ انہاں ساڈے سیاستداناں نوں کوئی عقل دیوے، کوئی ہوش دیوے۔ ہن تاں انج دی صورتحال بنی پئی اے، بھئی جیویں آہدے نا، بھئی تھگڑیاں ویچ کے وی شے پوری کرنا پوے، بھانڈے ویچ کے شے پوری کرنا پوے تے کریوے۔ ہن تے صورتحال ایہہ اے کہ بھانڈے ویچیاں وی جے زمینداراں نوں کھاد دے پوندی تے اوہ چنگی گل آئی، پر کسے نوں کوئی ہوش نہیں۔ اللہ پاک انہاں نوں عقل دیوے۔